والفجر وليال عشر والشفع والوتر۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے۔ بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین حضرات، اللہ رب العالمین نے تخلیق انسانی دا مقصد بیان فرمایا، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ میں جنوں انس نو پیدا ہی اپنی عبادت واسطے کیتا ہے۔ اور اللہ رب العالمین نے اس دی مزید وضاحت فرمائی، فرمایا فسبح بحمد ربک وقم من الساجدین وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ سن شعور تو لے کے تے موت دے آنے تک اسی اللہ دی عبادت کرنے دے پابند ہاں۔ سمجھ بوجھ دی عمر تو لے کے تے قبر دی دیواراں تک اسی اللہ دی عبادت کرنے دے پابند ہاں، لیکن اس دے باوجود اللہ رب العالمین نے بعض ایسے مواقع عطا فرمائے، بعض ایسے ایام عطا فرمائے کہ جنہاں دناں دے اندر کیتی ہوئی محنت دا صلہ اللہ رب العالمین نے بہت بڑا رکھیا ہے۔ اونا ایام چو اے عشرہ ذوالحجہ دے پہلے 10 دن اور پھر اس دے نال ایام تشریق 11 12 اور 13 ذوالحجہ دے اے جو ایام نے، اے اللہ رب العالمین دا ایک بہت بڑا عطیہ اور انعام ہے جو اللہ نے اپنے بندیاں نو عطا کیتا ہے۔ میرے محترم بھائیو، ذوالحجہ اے اسلامی سال دا آخری مہینہ ہے اور اے اونا مہینیاں چو ہے جس مہینیاں نو اللہ نے حرمت والا بنایا ہے۔ ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منہا 4 حرم۔ جس دن تو اللہ رب العالمین نے آسمان و زمین دی تخلیق فرمائی ہے، اس دن تو اللہ نے سال دے 12 مہینے بنائے اور انہاں 12 مہینیاں چو 4 حرمت والے مہینے بنائے۔ ذوالقعدہ، ذوالحجہ، محرم اور ایک رجب ہے، یہ 4 مہینے اللہ رب العالمین نے حرمت والے بنائے نے۔ تے جنہ مہینیاں نو اللہ حرمت والا بنا دے انہاں دے فضائل اور عظمت واسطے اینا ہی کافی ہے کہ او حرمت والے مہینیاں چو ہے۔ اور پھر اس دے نال نال اے بات بھی یاد رکھو، نبی علیہ الصلوۃ والسلام نے ایدی مزید وضاحت فرما دیتی
آقا فرماندے نے ما من ایام العمل الصالح فیہا احب الی اللہ، نبی علیہ السلام فرماندے نے کہ اے جو ایام عشرہ ذوالحجہ دے پہلے 10 دن نے، نبی علیہ السلام فرماندے نے کوئی بھی عمل صالح انہاں 10 دناں دے اندر کیتے ہوئے عمل صالح دے برابر نہیں ہو سکدا۔ صحابہ کہن لگے قالوا یا رسول اللہ ولل جہاد فی سبیل اللہ، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم عام دناں دے اندر ایک بندہ جہاد فی سبیل اللہ کردا ہے، کیا وہ بھی انہاں دناں دے اندر کیتی ہوئی نیکی دے اجر نو نہیں پا سکدا؟ آپ نے فرمایا قال ولل جہاد فی سبیل اللہ، ہاں ہاں نبی علیہ السلام فرماندے نے انہاں دناں دی عظمت، انہاں دناں دی فضیلت اے ہے کہ انہاں دناں دے اندر کیتی ہوئی نیکی دے مقابلے دے اندر جہاد فی سبیل اللہ بھی پہنچ نہیں سکتا۔ تو میرے محترم بھائیو، انہاں دناں دی عظمت اور فضیلت واسطے اتنا ہی کافی ہے کہ اللہ نے قرآن پاک دے اندر انہاں 10 راتاں دی قسم اٹھائی ہے، والفجر ولیال عشر، اللہ فرماندے نے منو فجر دی قسم ہے، ولیال عشر، اور 10 راتاں دی قسم ہے۔ اور جمہور مفسرین نے اس دی تفسیر دے اندر لکھیا ہے کہ انہاں 10 راتاں تو مراد ذوالحجہ دیاں پہلیاں 10 راتاں نے۔ اللہ رب العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، بسم اللہ الرحمن الرحیم، والفجر ولیال عشر والشفع والوتر، اللہ فرماندے نے مینوں فجر دے وقت دی قسم ہے، مینوں 10 راتاں دی قسم ہے۔ اور امام ابن کثیر رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ انہاں 10 راتاں تو مراد ذوالحجہ دیاں پہلیاں 10 راتاں نے۔ حضرات اس مہینے دی عظمت دے کیا کہنے کہ جس مہینے دے اندر اللہ رب العالمین نے اسلام دے ایک بنیادی رکن نو رکھ دیتا ہے جنوں حج بیت اللہ آندے جے۔ اللہ دا قرآن اعلان کر رہے آئے الحج اشہر معلومات فمن فرض فیہن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو حج دے مہینے معلوم نے، او حج دے مہینے کیڑے نے؟ شوال ذوالقعدہ، یہ دونوں مہینے سفر حج واسطے نے، اور ذوالحجہ دا مہینہ ارکان حج دی ادائیگی واسطے جے۔ الحج اشہر معلومات فمن فرض فیہن الحج۔ حضرات غور کیجئے، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا کہ حج اسلام دا بنیادی رکن ہے۔ نبی علیہ السلام نے فرمایا بنی الاسلام علی خمس، شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ اللہ نے اسلام دی بنیاد 5 چیزاں تے رکھی ہے، کلمہ شہادت، نماز دی اقامت، ادائیگی زکوٰۃ، حج بیت اللہ ہے، اور رمضان دے روزے نے۔ اور حج واسطے اللہ نے ذوالحجہ دے مہینے نو خاص کر دیتا ہے۔ 8 ذوالحجہ تو لے کے 13 ذوالحجہ تک حج دے مختلف مناسک اور ارکان ادا کیتے جاندے نے۔ پورے سال دے اندر کسے دوسرے مہینے اندر حج ادا نہیں کیتا جا سکتا۔
سکدا. حج دا مہینہ اور دن بھی مقرر نے, او مقامات اور جگہ بھی متعین ہے جتھے حج دے ارکان ادا کیتے جان گے. اللہ اکبر کبیرہ. اور اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا من حج للہ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. فرمایا جیڑا بندہ بیت اللہ پہنچن دی طاقت رکھدا ہے, اللہ نے او دے تے بیت اللہ دا حج فرض کر دیتا ہے. اور نبی علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا یا ایھا الناس علیکم الحج فحجوا. آقا فرماندے نے اے کائنات دے لوگو, حج دے ارکان سیکھ لو, حج دے احکام سیکھ لو. نبی علیہ السلام فرماندے نے اللہ نے تواڈے تے حج فرض کیتا ہے, فحجوا, اس واسطے تسی حج کرو. نبی علیہ السلام دے ایک صحابی کہن لگے اللہ دے نبی جی اکل عامل, کیا اللہ نے ہر سال حج فرض کیتا ہے؟ نبی علیہ السلام فرماندے نے کہ آپ نے خاموشی اختیار کی تھی. اس صحابی نے دوبارہ سوال دہرایا, نبی علیہ السلام نے پھر خاموشی اختیار کی تھی, اور پھر نبی علیہ السلام نے اے تعلیم دیتی. فرمایا اللہ نے زندگی دے اندر ایک مرتبہ صاحب استطاعت تے حج بیت اللہ نو فرض کیتا ہے, اور ادا حج بیت اللہ دی عظمت اور اس دی فضیلت کیا ہے میرے محترم بھائیو. نبی علیہ السلام نے فرمایا من حج للہ فلم یرفس ولم یفسق راجع کا یوم ولدتہ امہ. نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اللہ واسطے, اللہ نو راضی کرن واسطے بیت اللہ دا حج کردا ہے, فلم یرفس ولم یفسق, اور حج دے احکام ادا کردیاں ہویاں کوئی فسق و فجور والا کام نہیں کردا. نبی علیہ السلام فرماندے نے راجع کا یوم ولدتہ امہ, اے انج واپس لوٹ دائے حج کر کے انج واپس لوٹ دائے جویں اج ہی ماں دے پیٹ چو جنم لیا ہوئے. یعنی اللہ اس نو گناہاں تو بالکل پاک فرما دیندے نے. اور میرے محترم بھائیو, حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ دی اے حدیث پاک بھی یاد رکھے جے. نبی علیہ السلام دے پیارے صحابی نے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے کول آئے, اللہ دے نبی جی اپنا ہاتھ اگے کرو, میں تواڈے ہاتھ تے بیعت ہونا چاہنا. نبی علیہ السلام نے اپنا ہاتھ آگے بڑھایا, عمر بن عاص نے اپنا ہاتھ پیچھے کر لیا. آقا علیہ السلام فرماندے نے عمر کی گل ہے؟ عمر آندا اے سونیا ایک مسئلہ دس دیو, کیا کلمہ پڑھنے دی برکت دے نال, اسلام قبول کرنے دی برکت دے نال اللہ میری زندگی دے سابقہ سارے ہی گناہ معاف کر دیں گے. نبی علیہ السلام فرماندے نے عمر تینوں نہیں پتا, الاسلام ما کانا قبلہ, جیڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے دائرہ اسلام دے اندر داخل ہو جاندا ہے. اسلام ما قبل سارے گناہاں دی معافی دا کفارہ بن جاندا ہے. الاسلام یہدم ما کانا قبلہ والہجرۃ تہدم ما کانا قبلہ. آقا فرماندے نے اور اسی طرح جیڑا بندہ اللہ واسطے ہجرت کردا ہے, ہجرت دی برکت دے نال بھی ایدی زندگی دے سابقہ گناہ معاف ہو جاندے نے. اور تیسری گل آقا فرماندے نے والحج یہدم ما کانا قبلہ, اور اسی طرح جیڑا بندہ بیت اللہ دا حج کردا ہے اللہ حج دی برکت دے نال او دی زندگی دے سابقہ سارے ہی گناہ معاف فرما دیندے نے. والحج یہدم ما کانا قبلہ,
حضرات آئیے غور کیجئے، میں دسنا اے چاہنا کہ اے ذوالحجہ دا او مہینہ ہے جے دے اندر اللہ رب العالمین نے حج بیت اللہ نو رکھے آئے، حج دے احکام، حج دے ارکان اے 8 ذوالحجہ تو لے کے 13 ذوالحجہ تک ادا کیتے جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اسے واسطے تے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس مہینے دیاں قسماں اٹھائیاں نے، والفجر والیال عشر، اللہ فرماندے نے فجر دے ویلے دی قسم ہے اور 10 راتاں دی قسم ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حج اسلام دا ایک عظیم رکن ہے، حج دی برکت دے نال اللہ گناہاں نو معاف کر دیندے نے، حج دی برکت دے نال اللہ رب العالمین رزق دے اندر فراوانیاں فرماندے نے۔ اور میرے محترم بھائیو، نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ پے در پے حج عمرہ کردا ہے، اللہ اس بندے نو فقر فاقے تو محفوظ فرما لیندے نے، اللہ دے رزق دے اندر برکتاں فرماندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے محترم غور کرنا، میں دسنا اے چاہنا کہ ذوالحجہ اے اللہ رب العالمین دا ایک بہت ہی بڑا انعام ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ما من ایام العمل الصالح فیہا احب الی اللہ، اینا دنہ دے اندر کیتا ہویا نیک عمل اجر و ثواب دے اعتبار اتنا بڑھ جاندہ ہے، اتنا بڑا ہے کہ دوسرے دنوں دے اندر جہاد فی سبیل اللہ کیتا ہویا بھی انہاں دنوں دے اندر کیتی ہوئی نیکی دے اجر نو نہیں پہنچ سکدا۔ نبی علیہ السلام اسے واسطے جدوں ذوالحجہ دا چند نظر آوندا، پاک پیغمبر ذوالحجہ دے پہلے 9 دن روزہ رکھیا کر دے۔ ذوالحجہ دے پہلے 9 دن نبی علیہ السلام روزہ رکھیا کر دے۔ ذوالحجہ دا 10واں دن جس نو یوم النحر کیا جاندا ہے، اور اے دے تو بعد والے 3 دن جو ایام تشریق نے، اے دن تو نبی علیہ السلام نے فرمایا کہ اے کھانے پینے ذکر اللہ دا ذکر کرنے دے دن نے۔ میرے محترم بھائیو توجہ کیجئے، نبی علیہ السلام ذوالحجہ دے پہلے 9 دن روزہ رکھیا کر دے۔ نبی علیہ السلام دی صحیح حدیث ہے کہ کانا یصوم 9 ذی-الحجۃ و یوم عاشوراء و 3 ایام فی من کل شہر، کہ نبی علیہ السلام ذوالحجہ دے پہلے 9 دن روزہ رکھیا کر دے، اور آقا اسی طرح یوم عاشوراء یعنی 10 محرم دا روزہ رکھیا کر دے، اور ہر مہینے دے 3 روزے ایام بیز 13 14 اور 15 چاند دی 13 14 اور 15 تاریخ دے نبی علیہ السلام روزے رکھیا کر دے۔ اے میرے نبی دی سنت ہے، میرے نبی دا طریقہ ہے۔ حضرات نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 1 روزہ اللہ دی رضا واسطے رکھدا ہے، اللہ اس نو 70 سال دی مسافت جہنم تو دور کر دیندے نے۔ 1 روزہ اللہ دی رضا واسطے، نفلی روزے دی گل ہو رہی ہے، 1 روزہ اللہ دی رضا واسطے رکھدا ہے، اللہ 70 سال دی مسافت اس نو جہنم تو دور کر دیندے نے۔ تے جیڑا ذوالحجہ دے پہلے 9 دن روزے رکھے گا، اللہ اکبر کبیرہ، حضرات اللہ رب العالمین اس بندے نو کیا اجر عطا فرمان گے۔ اور اے روزہ یہ جدے بارے پاک پیغمبر نے فرمایا کہ اللہ رب العالمین کل قیامت نو روزے دار نو اپنے ہتھیں ایدا اجر اور ثواب عطا فرمان گے۔ الصوم لی وانا اجزی بہی، اللہ دے نبی دی حدیث قدسی ہے، الصوم لی وانا
اجزی بہی، اللہ فرماندے نے روزہ میرے واسطے میرا بندہ رکھدا ہے اور میں آپ ہی ادا اجر عطا فرماواں گا۔ حضرات غور کیجئے، اللہ رب العالمین نے اس ذوالحجہ نو کتنا مقام تے شرف عطا فرمایا ہے کہ ذوالحجہ دے اس مہینے دے اندر اللہ نے حج بیت اللہ نو رکھ دیتا ہے، اور انہاں دناں دے اندر روزہ رکھنا اے میرے نبی دی سنت ہے، اور خصوصاً یوم عرفہ دا روزہ، یوم عرفہ 9 ذوالحجہ جس دن حاجی میدان عرفات دے اندر جمع ہوندے نے، اور حج دا سب تو اہم رکن وقوف عرفہ ادا کیتا جاندا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اس دن انہاں لوگاں نو روزہ رکھنے دا حکم ارشاد فرمایا جو حج واسطے میدان عرفات دے اندر موجود نہیں۔ جڑے حاجی میدان عرفات دے اندر نے وہ روزہ نہیں رکھن گے، باقی لوگ روزہ رکھن، اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا احتسب علی اللہ ان یکفر السنۃ التی قبلہ والتی بعدہ، نبی علیہ السلام فرماندے نے مینوں اپنے رب تے بھروسہ اور گمان ہے، اپنے رب تے یقین ہے کہ جیڑا بندہ یوم عرفہ یعنی 9 ذوالحجہ دا روزہ رکھدا ہے، اللہ او دے 2 سالاں دے گناہاں نو اپنی رحمت دے نال معاف فرما دیندے نے۔ یوم عرفہ 9 ذوالحجہ دا روزہ، اللہ اکبر کبیرہ، احتسب علی اللہ ان یکفر السنۃ التی قبلہ والتی بعدہ، اور یوم عرفہ او دن ہے کہ اللہ رب العالمین میدان عرفات دے اندر جان کے دیکھ دینے، اور اللہ رب العالمین انہاں حاجیاں واسطے عام مغفرت دا اعلان فرما دیندے نے۔ حدیث دے الفاظ نے کہ اللہ رب العالمین یوم عرفہ دے دن اتنے لوگاں نو جہنم دی اگ تو آزادی عطا فرماندے نے کہ پورے سال دے کسے دوسرے دن اتنے لوگاں نو جہنم تو آزاد نہیں کیتا جاندا۔ اللہ اکبر کبیرہ، اور اللہ رب العالمین انہاں حاجیاں تے فخر کردیاں ہویا فرشتیاں نو پوچھ دے نے اے میرے فرشتیو اے دسو نا اے میرے بندے میرے تو کی منگ دے نے، تے فرشتے آندے نے اللہ اے تیری جنت دا سوال کر دے نے۔ اللہ فرمان دے نے اے دسو ہم کہ انہاں بندیاں میری جنت ویکھیے، اللہ ویکھی تے نہیں، اگر ویکھ لین تے انہاں دا شوق اور زیادہ بڑھ جائے۔ اللہ فرمان دے نے اور کی منگ دے نے، اللہ اے تیری جہنم دی پناہ منگ دے نے۔ اللہ فرشتیاں نو آندے نے میرے فرشتے ہو اے دسو اینا میرے بندیاں میری جہنم نو دیکھے آئے، اللہ ویکھے آتے نہیں، اگر جہنم نو ویکھ لین، جہنم دے عذاباں نو ویکھ لین تے اے اور زیادہ جہنم تو پناہ منگن والے بن جان۔ اللہ اکبر کبیرہ، اللہ انہاں حاجیاں تے فخر کردیاں ہویا انہاں فرشتیاں دے سامنے انہاں دا تذکرہ فرماندے نے، اور اللہ فرماندے نے اے میرے فرشتیو گواہ بن جاؤ میں انہاں ساریاں نو جہنم تو آزاد کر کے تے جنت دا وارث بنا دیتا ہے۔ اللہم اجعلنا منہم، دعا کریا کر اللہ اے خوش قسمت کڑیاں تیری میری قسمت دے اندر فرما دے۔ اللہ رب العالمین سانو ساریاں نو بیت اللہ دی حاضری نصیب فرما دے۔ اللہ رب العالمین سانو ساریاں نو حج عمرے دی سعادت نصیب فرما دے۔ وہ کیسا سما ہوئے گا کہ دنیا تے اے حاجی جناب پوری دنیا تو اکٹھے نے، ساریاں نے سفید رنگ دیاں چادراں اوڑیاں نے، اور اللہ دے حضور دعاواں کر دے نے اللہم اغفر لنا، اللہم ارحمنا، اللہ اپنی رحمت نال معاف فرما دے، اللہ ساڈے تے رحم فرما دے۔ وہ کیسا خوش قسمت موقع ہوئے گا، کیسی گھڑی ہوئے گی کہ آسمان والا رب اے میدان عرفات دے اندر موجود حاجیاں دی طرف دیکھ رہے ہون گے، اور اللہ فرشتیاں نو فرما رہے ہون گے اے میرے فرشتیو گواہ بن جاؤ میں انہاں ساریاں نو معاف کر کے تے جنت دا داخلہ نصیب فرما دیتا ہے۔
اے یوم عرفہ اے ذوالحجہ دے انہاں 10 دناں دے اندر اللہ رب العالمین نے ایک دن رکھیا ہے، اور جڑے خوش قسمت میدان عرفات دے اندر نے انہاں واسطے تے معافی دا اعلان ہے ہی ہے جو اس موقع تے موجود نہیں۔ اور روزہ رکھو، اللہ رب العالمین 2 سالاں دے گناہ نو اپنی رحمت نال معاف فرما دین گے۔ احتسب علی اللہ ان یکفر السنۃ التی قبلہ والتی بعدہ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یوم عرفہ 9 ذوالحجہ دا جڑا روزہ رکھے گا میں اپنے رب تو امید کرنا اللہ او دے 2 سالاں دے گناہاں نو معاف فرما دین گے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات آئیے غور کیجئے، پھر یوم عرفہ تو بعد یوم النحر جس نو عید قربان دا دن کیا جاندا ہے، عید الاضحیٰ دا دن کیا جاندا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سارے دناں نالوں افضل دن یوم النحر، جس دن لوگ اللہ دا حکم من کے تے اپنے جانوراں نو اللہ دی راہ دے اندر قربان کر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَىٰ مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ۔ اور یوم النحر جس نو افضل الایام کیا جاندا ہے، اس دن اللہ رب العالمین نو اس تو بڑی کوئی نیکی پسند نہیں کہ اللہ دی راہ دے اندر اپنے جانور قربان کیتے جان۔ اللہ اکبر۔ آئیے محترم، یوم النحر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ایک قربانی دے جانور کل قیامت دا دن ہوئے گا، انہاں نو نیکیاں والے ترازو دے اندر، نیکیاں والے پلڑے دے اندر رکھیا جائے گا اور انہاں دا وزن کیتا جائے گا۔ نبی علیہ السلام فرماندے نے بِكُلِّ شَعْرَةٍ حَسَنَةٍ، ہر بال دے بدلے نیکی عطا کیتی جائے گی، اور انہاں دے گوشت اور چمڑیاں سمیت انہاں دا وزن کیتا جائے گا، نیکیاں دے پلڑے دے اندر رکھیا جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور اس دن یعنی یوم النحر عید قربان دے دن سب تو محبوب عملی اے وے کہ اپنے جانور نو اللہ دی راہ دے اندر قربان کیتا جائے۔ حضرات اے یوم النحر عید قربان دا دن سیدنا ابراہیم خلیل اللہ علیہ الصلاۃ والتسلیم انہاں دی قربانی دی یاد دلاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جس وقت اپنے جانوراں دے گلیاں تے چھریاں چلاندے ہو، حضرات ایتھے ایک فکر انگیز بات بھی یاد رکھیا جے، جدوں اسی جانور قربانی واسطے خریدنے اسی ویکھنے اے جانور بے داغ ہونا چاہیے، بے عیب ہونا چاہیے، ایدے وچ کوئی نقش نہیں ہونا چاہیے، جویں میرے نبی نے حکم فرمایا ہے ایویں دا اسی سونا تے خوبصورت جانور خریدتے ہیں۔ انجی کدے اسی اس گل نو بھی سامنے رکھ لئیے کہ جویں اسی اپنے جانور خریدیاں ہویا ہر عیب اور نقص تو پاک جانور خریدیاں، ایویں قربانی کرن تو پہلے کدے اسی اپنے دلاں نو بھی ہر عیب تے کجی تو پاک کر لئیے، کیونکہ اللہ رب العالمین نو جانوراں دا گوشت تے خون نہیں پہنچدا، اللہ نو تے تواڈے دلاں دا تقوی پہنچدا ہے۔ لن ینال اللہ لحومھا ولا دماؤھا ولکن ینالہ التقوی منکم۔ حضرات دلاں دے اندر اللہ دی رضا مقصود ہونی چاہیے، نمود و نمائش نہیں ہونی چاہیے، دلاں دے اندر لوگاں واسطے خیر
انتہائی دے جذبات ہونے چاہیے نے، کسے واسطے نفرت نہیں ہونی چاہیے، کسے واسطے بغض نہیں ہونا چاہیے۔ ایویں تے میرے نبی نے نہیں فرمایا۔ جدوں نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے ایک شخص دی برائی بیان کیتی گئی، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے سامنے کسے دی برائی بیان نہ کرو، کیوں؟ میں چاہنا جدوں میں دنیا تو جاواں تے میرے دل ساریاں واسطے پاک ہوئے، میرا دل ساریاں واسطے صاف ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ اپنے جانوراں دے گلے تے چھری چلانے تو پہلے اپنی انا تے چھری چلا دے، اپنی جناب انا تے چھری چلا دیں گا، تیرا دل لوگاں واسطے صاف ہو جائے، تیرے دل دے اندر بغض اور حسد نہ ہوئے، اور تیرے دل دے اندر صرف اللہ دی رضا مقصود ہوئے۔ اللہ دی قسم ہے چھوٹا جانور کم قیمت والا خریدیا ہویا جانور بھی اجر و ثواب دے اندر بہت بڑا ہوئے گا، تے جے تو 100 قربانیاں بھی کر دیں، دل دے اندر اخلاص نہیں ہے، دل دے اندر للہیت نہیں ہے، اللہ دی رضا مقصود نہیں ہے، لوگاں دے بارے تیرا دل صاف نہیں ہے، تے اے تیرے 100 جانور قربان کیتے ہوئے بھی اللہ نو قبول نہیں لے۔ لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ یوم النحر یہ بھی ذوالحجہ دا دن ہے، ذوالحجہ دے مہینیاں دے اندر عظمت والا دن ہے، اور اسی طرح اس تو بعد ایام التشریق نے 11، 12 اور 13 ذوالحجہ دے دن نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل ایام التشریق ایام اکل و شرب و ذکر اللہ۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ ایام تشریق اے کھان پین دے اور ذکر اللہ دے دن نے، اللہ دا ذکر کرنے دے دن نے۔ دوسری حدیث دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاکثروا فیہن من التہلیل والتکبیر والتحمید۔ نبی علیہ السلام فرماندے نے انہاں دناں دے اندر کثرت دے نال لا الہ الا اللہ پڑھیا کرو، اللہ اکبر پڑھیا کرو، الحمدللہ پڑھیا کرو۔ میرے محترم بھائیو، نبی علیہ الصلوۃ والسلام دا اپنا عمل بھی ایسی کہ کانا یذکر اللہ علی کل احیانہ، ہر حال دے اندر نبی علیہ الصلوۃ والسلام اللہ دا ذکر کریا کردے سی۔ اور میرے نبی دے تربیت یافتہ صحابہ کرام دی سیرت دیکھ لو، جدوں ذوالحجہ دا چند نظر آؤندا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دونوں بازار دے اندر نکل دے، کانا یخرجان الی السوق۔ نبی علیہ الصلوۃ والسلام دی پیارے صحابی حضرت عبداللہ بن عمر، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہما بازار دے اندر نکل دے، یکبران و یکبر الناس مع تکبیرہما۔ نبی علیہ السلام دے اے دونوں صحابہ بلند آواز دے نال تکبیرات پڑھیا کر دے، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ اے تکبیرات دے الفاظ پڑھیا کر دے، وَيُكَبِّرُ النَّاسُ مَعَ تَكْبِيرِهِمَا۔ اور لوگ انہاں صحابہ دی تکبیراں سن کے تے تکبیراں پڑھنیاں شروع کر دیا کر دے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا اے عمل موجود ہے کہ ذوالحجہ دا چند نظر آؤندے آئیں تکبیرات پڑھنیاں شروع کر دیتیاں جان، اور خصوصاً 8 ذوالحجہ دی فجر تو لے کے 13 ذوالحجہ دی عصر تک ہر فرض نماز تو بعد بلند آواز دے نال تکبیرات پڑھنا اے میرے نبی دی سنت ہے، آپ دا عمل ہے۔ میرے محترم بھائیو، عام روٹین دے اندر چل دیاں پھر دیاں انہاں دناں دے اندر تکبیرات پڑھیا کرو، اور 8 ذوالحجہ دی فجر تو لے کے 13 ذوالحجہ دی عصر تک
ہر فرض نماز تو بعد تکبیرات بلند آواز نہ پڑھنا اے میرے نبی دی سنت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، جس وقت بندہ اللہ دا ذکر کردا ہے، اللہ دی بڑائی بیان کردا ہے، اللہ رب العالمین دی ثنا پڑھدا ہے، اللہ دیاں حمداں پڑھدا ہے، اللہ رب العالمین اینا اپنے بندے تے خوش ہوندے نے۔ حدیث دے الفاظ نے کہ جدو بندہ اپنے دل دے اندر اللہ دی یاد کردا ہے، اللہ بھی اپنے دل دے اندر اپنے بندے نو یاد کردے نے۔ جدو لوگاں دے مجمع دے اندر اللہ نو یاد کردا ہے، اللہ انہاں لوگاں نالوں بہتر یعنی فرشتیاں دے اندر اپنے بندے دا تذکرہ فرماندے نے۔ اور حدیث دے الفاظ نے انا عند ظنی عبدی بھی، اللہ فرماندے نے کہ میں اپنے بندے دے گمان دے مطابق اپنے بندے نال سلوک کرنا۔ جدوں اے مینوں دل دے اندر یاد کردا ہے، میں بھی اس نو دل دے اندر یاد کرنا۔ جدوں اے لوگاں دے مجمع دے اندر یاد کردا ہے، میں اے دے نالوں بہتر یعنی فرشتیاں دے اندر ادا تذکرہ کرنا۔ اور اللہ فرماندے نے میرا بندہ میرے وال ایک ہاتھ چل کے ہوندا ہے تے میں اپنے بندے وال دو ہاتھ چل کے ہونا۔ میرا بندہ میرے وال چل کے ہوندا ہے، اللہ فرماندے نے میں اپنے بندے وال دوڑ کے آنا۔ اللہ اکبر کبیرہ۔ انا عند ظنی عبدی بھی، جویں دا بندے دا اپنے رب تے گمان ہوندا ہے، اللہ ایویں دا ہی اپنے بندے نال سلوک کر دے نے۔ اللہ اکبر کبیرہ۔ تو میرے محترم بھائیو، اے جو ایام نے ذوالحجہ دے ابتدائی 10 دن اور پھر ایام تشریق 11، 12 اور 13 ذوالحجہ، اے ذکر اللہ دے ذکر دے دن نے، اے نفل و نوافل دے دن نے، اے قرآن پاک دی تلاوت دے دن نے، اے سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر پڑھنے دے دن نے، اے تکبیرات پڑھنے دے دن نے، اور اے او دن نے جنہ دنہ دی قسم اللہ رب العالمین نے اٹھائی ہے، اور اے او دن نے جنہ دنہ دے اندر حج بیت اللہ ادا کیتا جاندہ ہے، اے او دن نے جنہ دے اندر یوم عرفہ ہے، جس دن اللہ بہت سارے لوگانو جہنم تو آزادی عطا فرماندے نے، اے او دن نے جنہ دے اندر یوم النہر یعنی 10 ذوالحجہ عید قربان دا دن ہے، جدوں اسی اپنے جانورانو اللہ دے نام تے قربان کرنے ہاں، اور اے او دن نے جنہ دے اندر ایام تشریق نے جو ذکر اللہ واسطے اللہ نے خاص کیتے نے۔ میرے محترم بھائیو، انہاں دنہ دی قدر کیجئے، انہاں دنہ دی عظمت نو سمجھئے، اللہ رب العالمین دا ذکر کیجئے، اور یاد رکھیے اے ذوالحجہ دے او دن نے جنہ دنہ دے اندر ہجرت مدینہ دے اسباب اور معاہدات ہوئے۔ نبی علیہ السلام دی نبوت دا 11واں سال ہے کہ مدینہ طیبہ تو 6 افراد بیت اللہ دا حج کرن دی غرض نال مکے پہنچے۔ نبی علیہ السلام نال ملاقات ہوئی، آپ تے حد تے اسلام قبول کیتا، اور نبی علیہ السلام نال وعدہ کیتا کہ اسی اپنے گھراں دے اندر جا کے، اپنے علاقے دے اندر جا کے لوگاں نو اسلام دی تبلیغ اور وعد کران گے۔ نبی علیہ السلام دے اے صحابہ جس وقت مدینہ لوٹے، نبی علیہ السلام دے انہاں صحابہ نے محنت کیتی، آئندہ سال حج آنے تو پہلے مدینہ دے اندر کوئی گھر ایسا نہیں سی جس گھر دے اندر کوئی مرد یا عورت دائرہ اسلام دے اندر داخل نہ ہو گئے ہون۔ پھر اے 12 افراد نبی علیہ السلام دے نال ملاقات کر دینے حج دے ایام دے اندر۔ میرے محترم بھائیو، وادی مینا دے اندر ایک عقبہ گھاٹی دے قریب رات دی تاریکی دے اندر ملاقات ہوئی، معاہدات ہوئے۔ نبی علیہ السلام نے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نو انہاں دے نال روانہ کیتا، وعد واسطے، تبلیغ واسطے، اسلام دی دعوت واسطے۔ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ مدینہ پہنچے، اسد بن زرارہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر پڑاؤ کیتا، اور دوہاں مل کے دین اسلام دی دعوت دیتی۔ چند مہینیاں دے اندر
مدینہ طیبہ دے بہت سارے گھرانیاں نے اسلام قبول کر لیا. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نبوت دے 13ویں سال حج آنے تو کچھ دن پہلے مدینہ تو مکہ تشریف لے جاندے نے. نبی علیہ السلام نو خوشخبری سناندے نے کہ اس طرح فلاں فلاں گھرانے دے اندر اتنے افراد مسلمان ہو چکے نے, دائرہ اسلام دے اندر داخل ہو چکے نے. میرے محترم بھائیو, اس سال پھر 70 دے قریب مدینہ تو لوگ حج بیت اللہ ادا کرن واسطے نبوت دے 13ویں سال جس وقت مکہ پہنچے, نبی علیہ السلام دے نال میٹنگ ہوئی, گفتگو ہوئی, اور اوتھے یہ بات طے پائی کہ نبی علیہ السلام اپنے معاملات نو سمیٹ کے مدینہ تشریف لے آن گے. میرے محترم بھائیو, ہجرت مدینہ جو اسلامی دنیا دے اندر ایک انقلابی قدم رکھتا ہے, ہجرت مدینہ دے اسباب اور معاہدات بھی ایسے ماہ ذوالحجہ دے اندر ہی طے پائے, اور ایسے ماہ ذوالحجہ دے اندر ہی نبی علیہ السلام نے صحابہ اکرام نال جو مدینہ تو تشریف لے آئے سی انہاں نال وعدہ فرمایا کہ میں اپنے معاملات نو سمیٹ کے بہت جلد مدینہ دی طرف ہجرت کرانگا. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو, اس واسطے ذوالحجہ دے انہاں دناں دی قدر کیجئے, اللہ دا ذکر کیجئے, کثرت نال اللہ دے کولوں استغفار کیجئے, دعا کیجئے, اور اسی طرح جناب نوافل ادا کیجئے, قرآن پاک دی تلاوت کیجئے. اللہ رب العالمین انہاں دناں دے اندر کیتے ہوئے نیک عمل نو کئی گنا بڑا چڑھا کے ادا اجر و ثواب عطا فرماندے نے. اور حدیث تسی سماعت فرما چکے ہو, نبی علیہ السلام نے فرمایا کہ انہاں دناں دے اندر کیتی ہوئی نیکی نو کوئی نیکی نہیں پہنچ دی, حتیٰ کہ صحابہ کہن لگے ولل جہاد فی سبیل اللہ, اللہ دے نبی کیا جہاد فی سبیل اللہ بھی نہیں پہنچدا؟ آپ نے فرمایا ہاں, جہاد فی سبیل اللہ بھی انہاں دناں دے اندر کیتی ہوئی نیکی دے اجر نو نہیں پہنچدا, الا یہ کہ بندہ اپنے مال اور جان نو لے کے نکلے اور دونوں ہی اللہ دی راہ دے اندر قربان کر دے. میرے محترم بھائیو, اللہ رب العالمین نے انہاں دناں دے اندر جو یوم النحر قربانی دا دن رکھیا ہے, تسی دیکھ لو اس قربانی دے اندر بھی اللہ رب العالمین نے ساڈے واسطے کتنی حکمتاں اور کتنی بھلائیاں رکھیاں نے. کتنے ایسے لوگ نے جو پورا سال صحت مند تندرست جانور دا گوشت نہیں کھا سکتے, اللہ رب العالمین اس قربانی دی برکت دے نال انہاں مجبور بے کس بے سہارا لوگاں دے گھراں دے اندر صحت مند جانوراں دے گوشت پہنچانے دا ذریعہ بنا دیندے نے. اور میرے محترم بھائیو, کتنے لوگ نے جنہاں دا رزق اور معاش اللہ رب العالمین نے انہاں قربانی دے جانوراں دے نال منسلک فرما دیتا ہے. کوئی قربانی دے جانور خرید رہا ہے, کوئی بیچ رہا ہے, کوئی انہاں دا چارہ فروخت کردا ہے, کوئی جناب انہاں واسطے کوئی طرح طرح دے کوئی انہاں دیاں کھالاں خرید کے او دے تو چمڑے دا کاروبار کردا ہے. اور کتنی اشیاء نے جو اس چمڑے تو بنا جاندیاں نے اور مارکیٹ دے اندر فروخت کیتیاں جاندیاں نے. اللہ رب العالمین نے ان گنت اے دے اندر ساڈے واسطے میرے محترم بھائیو سہولتاں اور فائدے رکھے نے. اے ساریاں اس مالک دیاں حکمتاں نے, او حکمتاں نو او مالک ہی جاندا ہے. اور پھر اسی طرح تسی دیکھدے ہو کہ قربانی دی کھالاں نو فروخت کر کے انہاں پیسیاں دے نال غریب بے سہارا لوگاں دے جناب چولہے نو جلایا جاندا ہے, دے نال معاونت اور اعانت کیتی جاندی ہے. یہ ساریاں چیزاں اللہ رب العالمین دی حکمت ہے, او حکمتاں او مالک ہی جاندا ہے. اللہ دے ہر کم دے اندر حکمت ہے, او دے ہر فیصلے دے اندر ساڈے واسطے میرے محترم بھائیو دنیا دا بھی فائدہ ہے, آخرت دا بھی فائدہ ہے. اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ سانو انہاں ایام دی قدر کرنے دی توفیق عطا فرمائے. جویں انہاں دناں دے اندر کیتی ہوئی نیکی دا اجر زیادہ ہے, ایویں انہاں دناں دے اندر کیتی ہوئی برائی دا گناہ بھی زیادہ ہے.
اللہ رب العالمین سانو سب نو گناہاں دی غلاظت تو محفوظ فرمائے اور سانو سب نو نیک بنائے، نیکی دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔